اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر، سبحان اللہ، کہ اللہ کریم دیاں مسجداں نو صرف او لوگ آباد کردے نے جڑے اللہ تبارک و تعالیٰ تے اور قیامت والے دن تے ایمان رکھ دے نے۔ سبحان اللہ۔ سلسلہ شروع مساجد دے آداب اور احترام دے لحاظ نال اور مساجد دی فضیلت دے حوالے نال حدیث پاک دے اندر آمدہ ہے، امام ترمذی نے سنن ترمذی دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کولوں روایت کیتا ہے۔ آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے اذا مررتم بریاد الجنہ فارتعوا، سبحان اللہ، جس وقت تسی جنت دے باغاں کولو گزرو تو کچھ نہ کچھ چر لیا کرو۔ سبحان اللہ۔ صحابہ کرام علیہم رضوان نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے باغات کیڑے نے؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا المساجد، مسجداں۔ سبحان اللہ۔ عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں باغات چو چرن دا مطلب کی ہے؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھ لیا کرو، اے چرن دا مطلب ہے۔ سبحان اللہ۔ حضرت ملا علی قاری رحمۃ اللہ تعالیٰ علیہ اس حدیث پاک دے تحت فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے وجعل المساجد ریاض الجنہ بناء علی ان العبادۃ فیہا سبب للحصول فی الجنہ، کہ مسجداں نو جنت دا باغ نبی کریم علیہ السلام نے کیوں بیان فرمایا ہے؟ آپ فرماندے نے اس واسطے بیان فرمایا ہے کہ مسجداں دے اندر عبادت کرنا اے بندے نو جنت دے حاصل کرن وچ سبب بندیاں نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عبادت مسجد وچ کرو تے اے جنت دے حصول دا سبب ہے، سبحان اللہ، اس واسطے مسجداں نو جنت دے باغات کیا گیا ہے۔ سبحان اللہ۔ اور حضرت ملا علی قاری رحمۃ اللہ علیہ اگے ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس وقت تسی مسجداں کولوں گزرو نا تے اے قول یعنی سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے کلمات کہہ لیا کرو تے گویا کہ تسی مسجداں وچ چر لے آوے۔ اور اس تو اگلی چیز کہ مسجداں لی جڑی زمین ہے اے زمین برقرار رہے گی، بقایا جتنیاں عام ساڈے کولے زمیناں نے جڑیاں مسجداں تو علاوہ نے، مثلا زرعی زمیناں نے یا کسی بھی قسم دیاں یا گھراں لے جڑی زمیناں دا حصہ ہے سارے دا سارا ختم ہو جائے گا۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تذهب العرضون كلها يوم القيامة إلا المساجد فإنها تنضم بعضها إلى بعض۔ المعجم الکبیر المعجم الاوسط دے اندر امام طبرانی رحمۃ اللہ تعالی علیہ نے
اس حدیث پاک نو نقل کیتا کہ حضرت سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے بروز قیامت ساریاں زمیناں ختم ہو جانگیاں سوائے مسجداں دیاں، کیونکہ انہاں دیاں بعض زمیناں نو بعض دی طرف ملا دیتا جائے گا۔ اس حدیث پاک دی شرح کردیاں یا وضاحت کردیاں امام عبد الرؤف مناوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ مسجداں والیاں جگہ یا تے جنت دا حصہ بن جان گیاں مل کے مراد اے وے، یا پھر او جگہ قیامت والے دن انہاں دی زیارت جنہاں لوکاں کیتی ہوئے گی، جنہاں لوکاں نے انہاں نو آباد کیتا ہوئے گا، انہاں دیاں سفارش کرن گیاں سبحان اللہ، اور انہاں دے ایمان دی گواہی دین گیاں۔ ظاہر ہے پھر جڑا آباد کرن آئے گا حصہ بھی وہی لے گا، جڑا آباد کرن ہی نہیں آئے گا، مسجد ہی داخل ہی نہیں ہوئے گا، وہ انہاں دی شفاعت تو محروم ہو جائے گا۔ مسجداں دی صفائی دے متعلق نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان کہ حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عریدت علی اجور امتی حتی القضات یخرجها الرجل من المسجد، کہ مینوں میری امت دے اجر و ثواب پیش کیتے جاندے نے حتیٰ کہ او تنکا جس تنکے نو بندے نے مسجد چو باہر کڈیا وے صفائی دی نیت نال، اخلاص دے نال، رب تبارک و تعالی دی رضا واسطے، ثواب دے حاصل کرن واسطے، جس نے مسجد وچوں تنکا بھی کڈ کے مسجد نو صاف کیتا ہے، او دا جڑا اجر و ثواب ہے او بھی میری بارگاہ چ پیش کیتا جاندا ہے۔ اور اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَأُرِدَتْ عَلِيَّ ذُنُوبُ أُمَّتِي، تے میری امت دے گناہ لے کام بھی میرے سامنے پیش کیتے جاندے نے۔ فَلَمْ أَرَ ذَنْبًا أَعْظَمَ مِنْ سُورَةٍ مِنَ الْقُرْآنِ أَوْ آيَةٍ أُوتِيَهَا رَجُلٌ ثُمَّ نَسِيَهَا، حتیٰ کہ نبی کریم علیہ السلام فرماندے نے میں قرآن پاک دی کوئی صورت یا کوئی آیت جڑی کسے بندے نو دتی گئی سی، اس نے پھر انہوں بلا دیتا، اس تو بڑا گناہ نبی کریم علیہ السلام فرماندے میں نہیں خیال کردا۔ ان اس حدیث پاک دیتا حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے جڑا ارشاد فرمایا اوریدت علی اجور امتی حتی القضات، قضات او تنکے جڑا بندے دی اکھ وچ پے جے نا چھوٹا جہا تے بندہ بے چین ہو جاندا ہے، بندہ اتنی دیر تک چین وچ نہیں آوندا جتنی دیر تک اس تنکے نو وچوں کڈ نہ لوے۔ تے حضرت شاہ عبدالحق محدث دہلوی فرماندے نے نبی کریم علیہ السلام نے اے جڑا ارشاد فرمایا نا، اے اشارہ اس چیز دی طرف کہ مسجداں دی عظمت اور شان انج ہی ہے جویں انسان دے جسم وچوں دی اکھ دیے، سبحان اللہ، کہ اکھ دے اندر تنکا پوے سانو چین نہیں آوندا۔ تے آپ فرماندے نے بندہ مسلمان بھی مسجد دے اندر تنکا یا دیگر گرد و غبار دیکھ کے جتنی دیر تک انہوں صاف نہ کر لے اس نو بھی چین نہیں آونا چاہیے۔ اور اس دے نال کہ مسجداں دی صفائی ستھرائی اور ہر قسم دی مشقت برداشت کر کے کرن دا اجر و ثواب اتنا ہے کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ اس بندے نو پیش کیتا جاندا کہ یا رسول اللہ اس بندے نے اے کام کیتا ہے مسجد دی صفائی والا۔ حضور علیہ السلام خود ایک حدیث پاک وچ ارشاد فرمایا ہے میرا امتی جس ویلے نیکی والا کام کرے میں اس نو دیکھ کے خوش ہونا وا، اور جس وقت کوئی برا کام کرے تے میں رنجیدہ ہونا، لیکن مینوں امت نال پیار اتنا وے کہ میں پھر اس امتی واسطے بخشش دی دعا رب دی بارگاہ وچ کرنا۔ اللہ کریم سانو مسجداں صحیح طریقے دے نال آباد کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔